والعاقبة للمتقين. الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته وذرياته وأولياء ملته وعلماء أهل سنته وأحبابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يريدون ليطفئوا نور الله بأفواههم والله متم نوره ولو كره الكافرون. آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز سے درود شریف پڑھیے. الصلاۃ والسلام علیک یا الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. مل کے پڑھیے. صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. تقریر شروع کرنے تو پہلا دو تین گزارشاں نے. اگر عمل کر لو تو مہربانی ہوئے گی، نہ کرو گے تو میرا ٹیل کوئی نہیں توڑے نال. ویسے نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا فرمان ہے مہمان دی دعا لینی چاہیے دی. مہمان کوئی بلائیے نا تے او دی دعا لینی چاہیے دی. تے ہمیشہ ایک محاورہ بولیا جاندہ دعا کرائی نہیں جاندی، دعا لئی جاندی ہے. تو مہربانی فرما کے دو تین گزارشاں کرنی ہیں. تقریر شروع کرن تو پہلا مان جاؤ تو مہربانی. جتنے چھوٹے بچے نے نا انہاں تھوڑا جا پیچھا کر چھڑو تے بڑے حضرات جڑے سمجھدار نے، جڑے اپنے آپ نو سمجھدار سمجھدے دنا عقل مند اور اپنے آپ نو قد دے لحاظ نال یا عمر دے لحاظ نال بڑا سمجھدے وہ اگے تشریف لائے. وہ تسی میرا پتر تھوڑا جا پیچھا ہو جاؤ، بس 2 منٹ لگنے نے تے پھر کام حرکت وچ برکت ہوندی ہے. تسی تھوڑا پیچھا ہو جاؤ، بڑے حضرات اگے
آ جاؤ بیٹا تسی تھوڑے پیچھے ہو جاؤ بڑے حضرات تھوڑے جڑے اگے آ جاؤ بچے بڑے چنگے نے انہاں نے اگے جا کے کام کرنا ہے ماشاءاللہ درود شریف پڑھ دے والصلاۃ والسلام علیک یا رسول اللہ جس دا کوئی ثانی نہیں جس دا کوئی ثانی نہیں وہ نبی ہمارا ہے جس دا مل کے پڑھیں گے جس دا کوئی ثانی نہیں جس دا کوئی ثانی نہیں وہ نبی ہمارا ہے مصطفیٰ کی عظمت کا مصطفیٰ کی عظمت کا حد ہے نہ کنارہ ہے ماشاءاللہ گول پہ جائے جس دا کوئی ثانی جس دا کوئی ثانی نہیں جس دا کوئی ثانی وہ نبی ہمارا ہے مصطفیٰ کی عظمت کا مصطفیٰ کی عظمت کا حد ہے نہ کنارہ ہے ہم کو روز ملتا ہے صدقہ کملی والے کا ہم کو روز ملتا ہے صدقہ کملی والے کا مصطفیٰ کا کھاتے ہیں جڑا جڑا کھاندہ وے مصطفیٰ کا کھاتے ہیں ہاں مصطفیٰ کا کھاتے ہیں ٹکڑوں پہ بولا مصطفیٰ کا اسی سارے کھان والے بیٹھے ہیں جی کھان والے ہیں کھا کے شرمان والے بھی نہیں ڈرن والے بھی نہیں جکن والے بھی نہیں تے منکر بھی نہیں منن والے میں چوں مصطفیٰ کا کھاتے ہیں مصطفیٰ کا کھاتے ہیں ٹکڑوں پہ بولا ہے مصطفیٰ کا کھاتے ہیں ہاں مصطفیٰ کا کھاتے ہیں ٹکڑوں پہ بولا ہے جس دا کوئی ثانی نہیں وہ نبی ہمارا ہے اللہ تعالیٰ جل جلالہ و امن والہ و اتم برہانہ و عظم مزیشانہ دی حمد و صلاة و بعد حضور نبی اکرم شفیع معظم تاجدار مدینہ سرور قلب سینہ امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی بارگاہ مقدسہ مطہرہ منورہ دے اندر ہدیہ درود و سلام اور نعت شریف دے چند اشعار پیش کرنے تو بعد دعا ہے خالق کائنات حق بولن دی حق سمجھن دی تے حق تے عمل دی توفیق عطا فرمائے
محترم المقام واجب الحترام پیر طریقت رہبر شریعت سرمایہ علیہ سنت صاحبزادہ محفل دی رونق علامہ شہباز احمد سلیمانی صاحب محفل دی صدارت فرما رہے ہیں. محترم المقام قاری عارف نوری صاحب بہت علمی شخصیت ہے اور میں خوشی محسوس کر رہے ہیں کہ اتنے پڑھے لکھے بندے دے سامنے میں بندہ ناچیز نو بیان دی توفیق عطا اللہ نے کیتی ہے. محترم المقام ساڑھے کو رہ کے آئے نا میں نے سانو تاں پتہ ہے علامہ صاحب ساڑھے کو رہ کے آئے نا تاں سانو پتہ ہے. محترم المقام قاری خبیب قادری صاحب جلالی صاحب اور خصوصاً جنہوں نے سانو دعوت دیتی ہے حضرت علامہ مولانا قاری اکرم رضوی صاحب آپ تشریف فرمانے آپ دے حکم دے مطابق میں حاضر ہاں. دعا ہے اللہ تعالیٰ جتنا چیر سی بویے اللہ اپنے ذکر اور اپنے محبوب دی شان بیان کرن دی سمجھن دی تے پھر عودت عمل دی توفیق عطا فرمائے. حضرات محترم لمحہ چوڑا ٹائم نہیں لونا روز راتی محفلیں پڑھنی ہوندی موسم جی آ گیا ویسے تو سارا سال ہی موسم ہوندہ لیکن خاص ایک مہینہ جڑا عظمتاں والا اللہ نے عطا کیتا ساڑی زندگیاں دے اندر دن راتی پھر ورفعنا لک ذکر چلدا ہی رہندا تو زیادہ وقت جڑا تہاڈا میں نہیں لینا جتنا تسا خوش ہو کے آکھیا نا وقاری صاحب بس تو انشاءاللہ اساں وچ بند کر چھڑنا اوتھے بیان تے جتنا خوش ہو کے تسی سنو گے اسی بھی سناندے جاواں گے. اخو سبحان اللہ بولے جی ماشاءاللہ. حضرت محترم قرآن مجید فرقان حمید دی جڑی آیا مبارکہ میں تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہوئے تقریر شروع ہو گئی ہے توجہ نال بس سننی ہے پہلیاں گھڑیاں جڑیاں نے پہلے 5-10 منٹ تساں بس توجہ کرنی ہے تے اگوں میں تو انہوں کو نہیں آہنا میں تسی توجہ کرو. ہاں جی پھر سمجھنے والے سمجھ جاندے نے پہلے 5-7 منٹ جڑے نہ تساں نہ بچیاں دھیان کرنا ہے نہ وڈیاں دھیان کرنا ہے سماعت مینوں دینی ہے دل مدینے رکھنا ہے بس کان جڑے نے تساں میرے حوالے کر چھڑو وی تسی جو آکھو گے اسی سنا گے پہلے 10 منٹ اگوں اس تو بعد دل کیتے تے سنیا جے سونیاں گلاں لگیاں نہ لگیاں تے تہاڈی موج ہے اسی بھی ٹر جاندے تسی بھی ٹر جاؤ گے. ہاں جی کہہ دو سبحان اللہ. اللہ نے فرمایا 28واں سپارہ یریدون لیطفئوا نور اللہ بافواہہم واللہ متم نورہ ولو کرہ الکافرون. سبحان اللہ دے جب انہوں نے پھر کیونکہ قرآن ہے نا قرآن جس زبان جو بھی پڑھے جائے سونا ہی ہوندہ ہے سور لا کے پڑھو تاں بھی سونا ہے جس بغیر سور تو پڑھو تاں بھی سونا ہے قرآن ہے تے قرآن جدو سنو پھر بہت ہی سبحان اللہ کیا کرو. ساڑھی عادت بن گئی ہے شعر پڑھئے تے بہت ہی سبحان اللہ جو قرآن دی تلاوت کریے تے پھر تھوڑی سبحان اللہ پھر تھوڑی کی آکھنی نہیں پوندی آدھنے پتہ نہیں کی لگیا مولوی آکھن. اس واسطے قرآن جدو سنو نا تو پھر قرآن دی آواز سن کے زیادہ دل خوش ہونا چاہیے یہ مومن دی شان ہے. اللہ نے فرمایا یریدون لیطفئوا نور اللہ بافواہہم واللہ متم نورہ ولو کرہ الکافرون. اے جڑے کافر نے اے اللہ دے نور نو پھوکا مار دینے اے جڑے کافر نے اللہ دے نور نو پھوکا مار دینے پھوکاں دے ذریعے رب دے نور نو بھجان دے پینے واللہ متم نورہی ولو کرہ الکافرون. اللہ فرماندہ اے پھوکا مار دین تے مار دے رہن میں اپنے نور نو پھیلا کے رواں گا. اب اس نور تو مراد کی ہے توجہ نہ بس ہے پہلیاں 4-5 گلنا سنو اگو انشاءاللہ سارا تونوں جانن ہو جائے گا. نور تو مراد کی ہے اس نور تو مراد علماء دی موجودگی دے اندر مفسرین اکرام نے کہا ہے یریدون لیطفئوا نور اللہ بافواہہم پھوکا مار دے پین اللہ دے نور نو. اس نور تو مراد اسلام دا نور اور قرآن دا نور ہے. اے کافر جڑے نے اسلام دے نور نو بھی بجانا چاندے نے تے قرآن دے نور نو بھی بجانا چاندے نے. اللہ فرماندہ محبوب اے کافر پھوکا مار دین تے مار دے رہن اے کافر جڑے نے اسلام دے نور نو بجانے دی کوشش کر دے پینے اور ٹیل لاندے پینے. اللہ فرماندہ محبوب تو سنگ گھرانا نہیں اے پھوکا مار دین تے مار دے رہن اے بجانے دی کوشش کر دین تے کر دے رہن. میں رب ہو کے وعدہ کرنا وا
میں تیرے نال وعدہ کردا پیا محبوب میں اسلام دے نور نو بھی پھیلا چھڈاں گا قرآن دے نور نو بھی پھیلا چھڈاں گا یہ رب نے وعدہ کر چھڑیا اب کافرہ نے اللہ دے نور نو بجھان دی کوشش کس طرح کیتی ہے اسلام دے نور نو پھوکا مارن دی کس طرح کوشش کیتی ہے حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی جس وقت عمر مبارک ہوئی ہے نا 40 سال اللہ نے فرمایا محبوب نبوت دا اعلان فرماؤ المختصر حضور نے صفا پہاڑی دے اتے تمام کافرانوں اکٹھیاں کر لیا پیغام دیتا صدہ دیتا سنیہ دیتا قاصد گلیا ابو لہب والی ٹور گیا ابو جہل والی بھی ٹور گیا عتبہ بھی آ گیا شیبہ بھی آ گیا ولید بن مغیرہ بھی آ گیا سارے کافر وال صدہ ٹور گیا حضور حکم فرماندے پینے کہ صفا پہاڑی تے سارے اکٹھے ہو جاؤ تو اڈے نال حضور نے کوئی گال کرنی ہے بولتے جاؤ سبحان اللہ حضور نے پیغام گلیا تقریر شروع ہو گئی ہے حضور پیغام گلیا صفا پہاڑی تے آ جاؤ سارے کافر اکٹھے ہو کے اللہ نے فرمایا محبوب تسی اپنی نبوت دا اعلان کرنا ہے تے ساریاں نو اکٹھیاں کر لو اب خالق کائنات نے جدو حکم ارشاد فرمایا اپنے پیارے محبوب نو حضور نے حکم دے چھڑیا ساریاں کافراں نو صفا دی پہاڑی تے آ جاؤ سارے کافر اکٹھے ہو کے آ گئے صفا پہاڑی تے آ گئے سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا تسی میں جان دیو سامنے کافر نے سارے تسی میں جان دیو حضور نے فرمایا ہاں جی اسی جان دیاں تو اڈا نام محمد ہے تے تسی عبداللہ دے پتر ہو اسی تو انہوں جاننے ہیں فرمایا میرا بچپن ویکھیا جی ہاں جی ایسا بچپن ویکھیا کوئی میرے بچپن تے شک تے نہیں کہندے جی نہیں جی اسی گواہی دینے ہیں تو اڈے بچپن جو کوئی شک نہیں حضور نے فرمایا میرا لڑک پن ویکھیا جی ایسا تو اڈا لڑک پن بھی ویکھیا وے تو اڈے لڑک پن چو بھی کوئی شک نہیں حضور نے فرمایا میری جوانی ویکھی جی حضور ایسا جوانی بھی ویکھیے تو اڈی جوانی جو بھی کوئی شک نہیں آقا علیہ السلام نے فرمایا پھر دسو تسا مینوں کوئی چیز دیتی ہوئے کوئی امانت وچ خیانت ویکھی جے نہیں جی مدینے پورے مکے دے اندر پورے عرب دے اندر دوڑے تو ودا امین بھی کوئی نہیں ویکھیا یا رسول اللہ تسی پاک بھی ہو صاف بھی ہو فرمایا جی اگر میں تو انہوں کوئی گل آکھاں تو پھر مان جاؤ گے حضور نے تمہید بننی میں نو جان دے ہو جی جاننے ہیں تو اڈا نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تسی عبداللہ دے پتر ہو تو اڈے دادے نے عبد المطلب ہے اسی تو اڈے بچپن نو بھی ویکھیا تو اڈے لڑک پن نو ویکھیا تو اڈی جوانی بھی ویکھیے سب کچھ ویکھیا تو اڈے نال عمر گزاریے تو اڈے وجہ سا عیب کوئی نہیں ویکھیا تو اڈے چ عیب کوئی نہیں ویکھیا تو اڈے چ کمی کوئی نہیں ویکھی کجی کوئی نہیں ویکھی فرمایا اگر میں کوئی گل تو انہوں آکھا تے مان جاؤ گے جی حضور آکھو مان جائیں گے اب کافرہ نے جدو یہ گل کیتی نا کہ میں اسی مان جائیں گے آقا علیہ السلام نے فرمایا پھر سنو اگر میں تو انہوں آکھا کہ اس پہاڑ تو پرلی سائڈ تو اڈے تے کوئی لشکر حملہ کرے گا تے تسی منو گے کہنے لگے جی حضور مننا گے فرمایا کیوں مننا گے آقا علیہ السلام نے پوچھیا دسو تسی اس گل نو کیوں منو گے تو انہوں تے پتہ نہیں لشکر آ رہا کہ نہیں کہندے جی حضور ایسا بچپن بھی ویکھیا ہے جوانی بھی ویکھی ہے لڑک پن بھی ویکھیا ہے ایسا 40 سال زندگی تو اڈے دے اندر گزاری ہے یا رسول اللہ ایسا عمر تو اڈے وچ لنگا چھڈی ہے بچپن تو لائے کہ اج تک ایسا عمر ساری تو اڈے وچ لنگائی ہے جیڑی گل تساں کیتی ہے سونیا اج تک کسی جھوٹ بولے ہی جھوٹ بولے ہی نہیں اب حضور نے فرمایا جی پکی گل ہے جی مان جانے حضور نے فرمایا پکی گل ہے اس گل تے مطمئن ہو کہ میں جھوٹ نہیں بولیا کافر سارے بولے جی ہاں جی سانو بالکل اعتماد اعتبار ہے تساں ساری زندگی ساڈے وچ لنگائی ہے تساں جھوٹ نہیں بولیا اب میرے آقا کریم رؤوف الرحیم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا پھر سرو رسول اللہ علیکم جمیعا تو انہوں پچھلے سمجھ آئیے اچھی آنکھو سبحان اللہ پہ
ماشاءاللہ. پھر میرے آقا کریم رؤوف الرحیم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا اگر تانوں پتہ لگ گیا کہ میں سچا ماں تساں عمر میرے وچ لگا چھڈیے پھر یاد رکھو قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم فرمایا پھر میں تواڈے وال رسول بن کے آیا ہاں اللہ دی طرفوں سچا رسول بن کے آیا ہاں. حضور نے جدو یہ گل کیتی نا کافر تھڑک گئے. ابو جہل ابو لہب عتبہ شیبہ ولید بن مغیرہ سارے تھڑک گئے. کئیاں منیا کئیاں کو نہ منیا. اب سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا اتھے امتحان شروع ہو گیا حضور دا. اب کافرہ نے کیتا کیے حضور نے جس وقت اپنی رسالت دا اعلان فرمایا ہے نبوت دا اعلان کیتا وے کافرہ نے میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم انہوں تکلیفاں دینیاں شروع کر دیتیاں حضور نو عزیتاں دینیاں شروع کر دیتیاں. علماء بیٹھے نے حضور نو تنگ کرنا شروع کر دیتا اتنا تنگ کیتا کافرہ نے ڈیوٹی لائی کہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جتھے لبن حضور نو مارنا شروع کر دیتو مارنا شروع کر دے. وہ ولید بن مغیرہ نے جڑے محلے دے مکے دے شیطان اور شرارتی لوگ سن عتبہ تے شیبہ یہ دوویں نوجوان سن اس وقت. ولید بن مغیرہ مکے دا اس وقت سردار سی کافران دا عمر نال بھی وڈا سی تے حکمت دے لحاظ نال بھی وڈا سی تے پورا سمجھدار سمجھا جاندا سی. ابو جہل ابو لہب ولید بن مغیرہ عتبہ تے شیبہ یہ دوویں نوجوان سن. انہاں دی ڈیوٹی لگ گئی وی تسی دوواں نے کی کرنا ہے حضور جس ویلے بھی اسلام دی گل کرن قرآن دی گل کرن تسا حضور نو مارنا شروع کر دیتا ہے کر دینا میں. اب سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جس جگہ تے بھی تبلیغ دا سلسلہ شروع فرماندے نے جنہاں نو میں تبلیغ کر دے نے اے کوڑو لنگ دے نے تے حضور نو تکلیفاں دینیاں شروع کر دیتیاں. اب سرکار نو اتنیاں تکلیفاں دیتیاں اتنا تنگ کیتا گیا آقا علیہ السلام نو کافر وٹے مار دے نے حضور انہاں دے وٹے برداشت کر دے پے نے حضور نو اٹا مار دے پے نے حضور انہاں دی اٹا برداشت کر دے پے نے حضور نو روڑے مار دے نے حضور انہاں دے روڑے برداشت کر دے پے نے. آقا علیہ السلام دے قدمہ دے اندر کنڈے بچھاندے نے حضور اس تکلیف نو بھی برداشت کر دے پے نے. آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے تے گلیاں اوجریاں سٹیاں گیاں حضور نے پھر بھی برداشت کیتا. میں پوچھیا صحابہ نے عرض کیتا یا رسول اللہ کافرہ اتنا تنگ کیتا وے اتنا پریشان کیتا ہے وٹے وارے تو سے سونیاں وٹے برداشت کیتے نے تسا اٹا ماریاں اٹا برداشت کیتیاں حضور تہاڈی قدماں دے اندر کنڈے بچھائے گئے نے تسا کنڈیاں نو بھی برداشت کیتا تہاڈیاں راہاں دے اندر کافراں نے کھوہ کڈے کہ حضور کھوہ دے اندر ڈے کے نعوذ باللہ شہید ہو جان تسا اس کھوہ نو بھی برداشت کیتا. یا رسول اللہ وجہ کی ہے میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا لوگوں یاد رکھو میرے رب دا فرمان ہے یریدون لیطفئوا نور اللہ بافواہہم واللہ متم نورہ ولو کرہ الکافرون. محبوب یاد رکھو اے کافر وٹے مار دین تے مار دے رہن اے اٹا مار دین تے مار دے رہن اے تانے راوج کنڈے بچھاندے تے بچھاندے رہن اسا سونیا وعدہ کر چھڈیا ہے اسی قرآن دے نور نو بھی پھیلا کے رہاں گے اسلام دے نور نو بھی پھیلا کے جدو گال کوئی نہ گلی دال کوئی نہ گلی ولید بن مغیرہ نے توجہ ہے سمجھ آئی جے کہہ دو سبحان اللہ. گل کوئی نہ بنی تو ولید بن مغیرہ سی وڈا کافر سردار سی سارے آندہ اس وقت انہیں آکھیا بھی گلے مکے وچ حضور نے اعلان کیتا ہے تے ساڈا تے مذہب جیڑا وہ سارا چینج ہی ہوندا جاندا وے تڑا تڑ لوگ حضور دا کلمہ پڑھی ہوندے نے جیڑا ہوندا وہی حضور دا کلمہ جیڑا ہوندا وہی حضور دا کلمہ پڑھدا ہے کیونکہ اللہ نے فرمایا سی نور اللہ بافواہہم اے پھوکا مار دے رہن گے اے
پھوکا مار دے رہن دے اللہ دے نور نو بجھان دی کوشش کرن گے اللہ فرماندا محبوبے مار دے رہن گے میں اسلام دے نور نو میں پھیلا کے رہاں گا قرآن دے نور نو بھی پھیلا کے رہاں گا ولید بن مغیرہ نے اکٹھ کر لیا اپنی بیٹھ کے وچ اپنے دارے جو نے بلایا صدہ دیتا ساریاں کافران وڈیریاں سرداران اب انہاں سرداراں میں عتبہ بھی ہے سی شیبہ بھی ہے سی ابو لہب بھی سی ابو جہل بھی سی تے ولید بن مغیرہ انہاں دا سرپنچ سی انہاں دا سردار سبحان اللہ انہاں کافران دا سردار سرپنچ انہاں ساریاں کافر انہوں نے صدہ دیتا سارے اکٹھے ہو گئے ولید بن مغیرہ کہنے لگا بھی تو انہوں پتہ ہے کہ محمد عربی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے جدوں دا نبوت دا اعلان فرمایا ہے نا ساڑھے جتنے کافر نے جتنے بتاں نو پوجن والے نے وہ دھڑا دھڑ حضور دا کلمہ پڑھی ہوندے نے انج کریے ماراں بھی تکلیفاں بھی دے چھڑیاں نے پریشانیاں بھی دیتیاں نے وٹے بھی مارے نے اٹاں بھی ماریاں نے انہاں دے قدمہ چ کنڈے بھی وچھائے نے انہاں دے راہاں چ کھو بھی کڈن تے گل کوئی نہیں بنی کوئی انج کریے بھی کوئی بہ کے سیاست کریے سیاسی طریقے نال انہاں نو ہراویے انہاں نو مات دئیے میٹنگ کرن لگ پے اکٹھ ہو گیا ولید بن مغیرہ دی بیٹھ کے وچ او دے دارے دے اندر ولید بن مغیرہ کہنے لگا وینج کرو بھی آج دے دیاڑے قریب آن لگا لوگ ادو بھی ہوندے سن کعبے دا طواف کرن آج کرن پوری دنیا وچ لوگ آن گے اگے تی گال سی صرف مکے وچ وہی مکے دے لوگ ہی نبی علیہ السلام دا کلمہ پڑھ دے سن ہون بنیا بارو بھی آنا ہے تے جدو دا سا کھو کڑیا ہے نا جدو دا سا کھو کڑیا ہے حضور دے راہ وچ تے اللہ نے اپنے محبوب نو او دے تو بھی اپنے محبوب نو بچا لیا وے تے اللہ نے او دو دی اپنے محبوب نے ایک اضافی شان عطا کیتی ہے کون پیادہ ولید بن مغیرہ کافران دا سردار انہاں کہی او کیڑی دیتی ہے ولید بن مغیرہ کہنے لگا حضور نو اللہ نے شان اے دیتی ہے جدو دا سا کھو کڑیا ہے تے کھو تو بعد جیڑا بندہ حضور نو ویدہ ہے او بھی حضور دا ہو جاندہ ہے تے جنو حضور ویکھ لیندے نے او بھی حضور دا کلمہ پڑھ لیندہ ہے تے بندیاں ہونا اگے پچھو باروں عراق وچو افغانستان وچو ہندوستان وچو سوڈان وچو پوری دنیا تو لوگ آنے نے تو لہذا انہوں نے آکے حضور نو ویکھنا ہے تے جیڑا جیڑا ویدہ گیا انہیں ساڑھا تے رانا نہیں اتھے آلہ حضرت عظیم البرکت الشاہ احمد رضا خان بریلی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے عشق دا کلم اٹھایا اور آپ کی لکھ دینے آپ فرمان دینے جس طرف اٹھے گئی دم میں دم جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا اس نے گاہ نبوت پہ سلام ولید بن مغیرہ کہنے لگا بھی گال لینجے بھی عاشقہ دے سردار حضرت امام احمد رضا خان بریلی رحم او پترو اوہ کاکیو او بچیو ایدہ دھیان کرو پترو ایدہ میرا دھیان کرو کیا یا میں نہ کھمائے واندر آنا ہے جی میں نے بلایا تو پھر اس سے کم واسطے بلانے میں تُسے سناؤ جنہیں سننا تو میں ٹور جاننا جو سننا دے گیا تو سبحان اللہ ولید بن مغیرہ کہنے لگا وہی کام انجدہ کریے وہی حضور نو بندہ ویکھی کوئی نہ انہوں نے کہا بھی انجدہ کوئی ترغیب لائیے کہ نبی علیہ السلام نو بندہ ویکھی کوئی نہ کیونکہ اللہ نے اپنے محبوب نو شان ہی عطا کر چھڑیے کہ جیڑا حضور نو ویدہ ہے وہ بھی حضور دا ہو جاندہ تے حضور جنہوں ویدہ نے وہ بھی حضور دا کلمہ پڑھ کے مسلمان ہو جاندہ
اچھا جی انہاں آکھیا بھی ہونے جے بھی سارے آ گئے ہیں تو ہن آپس صلاح کر لینے ہیں مشورہ کر لینے ہیں کیڑا کام کریے اکٹھے ہو گئے انہاں وچ عتبہ بھی آ گیا شیبہ بھی آ گیا ولید بن مغیرہ بھی آ گیا ابو لہب بھی ابو جہل بھی سارے کافر اکٹھے ہو گئے انہاں آکھیا بھی ہن کی کریے انہاں آکھیا تسی اپنا اپنا مشورہ دیو اپنا اپنا مشورہ دیو بھئی مشورہ دیو دے تے جدی صحیح گل ہوئی او دے تے عمل کر لواں گے او سارا تو بیل عتبہ اٹھیا انہاں آکھیا جی میرا ایک مشورہ ہے جی اگر تسی مان جاؤ تے میں بھی دینا وا ولید بن مغیرہ کہنے لگا ہاں وے توں دے تیرا کیڑا مشورہ وے او کہنے لگا جناب میرا مشورہ اے وے کہ جدوں بھی لوگ مکے آن گے پورے علاقے وچوں پوریاں جگہ تو پوریاں ملکاں وچوں پوری دنیا تو عراق وچوں ہون سوڈان وچوں ہون افغانستان چوں ہون زمین ہند وچوں ہون جتھوں بھی لوگ ہون اسی انہاں نوں ورگلان واسطے اپنی اپنی ترغیب دیاں گے اور جیدہ فیصلہ صحیح ہویا بندے لگ منا لاں گے عتبہ نو ولید بن مغیرہ نے آکھیا کہ توں دس وے تیرا کی مشورہ وے تیرا کی مشورہ ہے ہن سب تو پہلا عتبہ بولا انہاں آکھیا جی میرا مشورہ ہے کہ جدوں بھی لوکی آن گے نا تے اسی او دے سامنے ہو کے تے اونوں سامنے کھلار کے تے جس گلی وچ حضور بیٹھے ہون گے جس گلی وچ حضور بیٹھے ہون گے یا جڑے مکان وچ حضور تشریف فرما ہون گے اسی اس گلی وچ بندیاں نو جان ہی نہیں دین لگے ڈاک لواں گے کوئی یہیں دی گل کریں گے انہاں کہ دس کیڑی گل کریں گا انہاں کہ جی میرا مشورہ ہے کہ جڑا بھی بندہ آوے تے اسی انہوں آکھاں گے نقول ہوا مجنون اس گلی وچ نہ جاویں ادھے ایک مجنون بیٹھے ہے استغفر اللہ ادھے ایک مجنون بیٹھے ہے مجنون آدن پاگل نو یعنی اس گلی وچ تساں نہیں جانا اس گلی وچ ایک پاگل بیٹھے ہے ہون ولید بن مغیرہ اپنی بیٹھ کے وچ کافرہ ساریاں نو بلا کے اکٹھیاں کر کے تے نعت میرے نبی دی پڑھن لگا ہے نعت میرے نبی دی پڑھن لگا ہے حضرت صاحب اب آقا علیہ السلام دی شان گھٹانے دی کوشش کردہ پہ پہندہ وے نقول ہوا مجنون اسی لوکاں نو آکھاں گے بھی اس راہ وچ نہ جایا جے اس گلی وچ نہ جایا جے ادھے ایک مجنون بیٹھا وے اب ولید بن مغیرہ نے آکھیا لا واللہ ما ہوا بے مجنون میں نو اللہ دی قسم حضور مجنون نہیں وہ سارے کافر اکٹھی ہو گئے انہاں کیا بھی سانو تو اپنی بیٹھ کے بھی صدہ دیتا ہے تو اسی گال کی تھی تو آنا لا واللہ تو اللہ دی قسم جوک چھڑی ہے ایک میں اب ولید بن مغیرہ کہنے لگا لوگوں یاد رکھو نقول ہوا مجنون عتبہ کہنے لگا سی لوکاں نو آکھاں گے اس گلی میں چنا جایا جے اتھے ایک مجنون بیٹھا وے ولید بن مغیرہ بولیا لا واللہ ما ہوا بے مجنون میں نو اللہ دی قسم محمد مجنون نہیں انہیں آکھیا کہ جناب ایک اس طرح تو ثابت کرنا میں ولید بن مغیرہ دے الفاظ کہنے لگا جناب میں بڑے بڑے پاول ویکھے بڑے بڑے مجنون ویکھے نے مجنون تے ہوندا وے جیڑا جناب آپس دے اندر گلاں اپنیاں ہی کردا رہندا وے آپے وچ کلا بیٹھ کے لگا رہندا وے یا آپس دے وچ نہ ہوئے تے جناب سامنے بندہ ہو جاوے اگلا سمجھ جاندا وے بندہ پاگل والیاں گلاں کر رہا وے انج آکھ لو جناب جیڑا مجنون ہوندا وے او لاہور دیاں گلاں اسلام آباد نہ ملاندا وے تے اسلام آباد دیاں کراچی نہ ملاندا وے او دیاں گلاں دی سمجھ ہی نہیں اوندی او دا پتہ ہی نہیں لگدا کی گلاں کردا پیا وے اب ولید بن مغیرہ کہنے لگا لا واللہ ما ہوا بے مجنون میں اپنے کناں نال سنیا وے محمد مجنون نہیں جدو محمد بول دینے لب کھول دینے موتی بول دینے کناں نال سنیا وے محمد جدو گلاں کر دینے زمین تے بہ کے سانو گلاں ارشادیاں سناندا ہے زندہ باد
انہیں آکھیا بہ جا بھائی تیرا مشورہ نہیں صحیح تیرا مشورہ یہ کسے نہیں مننی گال کیونکہ حضور جدوں بھی بول دیں تو پھر بندہ اپنے آپ ہی مطمئن ہو جاندہ وے تیرا مشورہ نہیں تو بہ جاتا اب شہبہ اٹھ بیٹھو سکا جی پیر صاحب میری بھی ایک گال لے ہونا کہ تم بول انہیں گال کی تھی توجہ میرے بار رکھو گے تسی انہیں آکھا نقول ہوا شاعر لوگ جدوں میں اکٹھے ہو کہ اس گلی وال جان لگے نا تے اسی آکھاں گے بیلیا اس گلی وچ نہ جاویں ادھے ایک شاعر بیٹھے ہے ادھے ایک شاعر بیٹھے ہے ولید بن مغیرہ نے آکھا لا واللہ ما ہوا بشاعر اللہ دی قسم حضور شاعر بھی نہیں ایڈی ڈلی سبحان اللہ خود تو پھر میں نے بھی نہیں سواد ہونا میں نبی دی شان کافر دے زبان وچوں تو سناندہ پیا ماں عاشقاں وچوں تو سارے کو سن دے رہیں دے ہو نا میں حضور دی شان کافر دی زبان وچوں تو پہ سنانا ماں کافر حضور علیہ السلام دی شان گھٹان دا منصوبہ بنا رہے ہیں تو پھر نال ہی حضور دی شان بھی بیان کر دے پہن نال ہی بول دے پہن دس دے پہن انہاں کہ نقول ہوا شاعر اسی آکھاں گے عربیہ اس گلی وچ نہ جاویں ادھے ایک شاعر بیٹھے آئے تے ولید بن مغیرہ نے آکھا لا واللہ ما ہوا بشاعر اللہ دی قسم حضور شاعر بھی نہیں حضور شاعر بھی نہیں انہیں آکھا ایک اس طرح اب ولید بن مغیرہ کہنا نقولو ہوا شاعر اسی آکھا کہ حضور شاعر نے او بول کے کہنے لگا لا واللہ ما ہوا بشاعر اللہ دی قسم محمد شاعر بھی نہیں شاعر جدو گلہ کر دینے جناب جدو شاعری کر دینے میں ساریاں شاعریاں نو میں جاننا وا میں ساریاں شاعریاں پڑھنا میں تو انہوں پتا میں خود بڑا بڑا شاعرہ کھلیا کیا میں خود بڑا بڑا شاعرہ میں بڑیاں شاعریاں کرنا وا میں ساریاں شاعریاں نیا قسمہ نو میں جاننا وا لوکاں نو حسان والی شاعری بھی کر لینا وا لوکاں نو رلان والی بھی شاعری کر لینا وا جنگاں دے اتے پڑھن والی شاعری بھی پڑھ لینا وا لا واللہ ما ہوا بشاعر اللہ دی قسم محمد شاعر نہیں محمد جدو بول دے انہ دی زبان میں جدو کلام نے کردہ پھر شاعری نہیں لگ دے بلکہ رب دا قرآن ہونا حضور جدو بھی بول دیں پھر قرآن بول دیں شاعری نہیں ہونا کہ تمہیں بہ جا المختصر سارے نے اپنے اپنے مشورے دیتے کافرہ نے ابو جہل کہنے لگا جناب جدوں بھی بندہ آوے گا ابو جہل کھڑا ہو گیا ابو جہل نے آکھا توں دس ابو جہل کھڑا ہو کے کہنے لگا جناب میرا مشورہ ہے کہ جدوں بھی بندہ اس گلی وچ جان لگا نا اسی ساریاں نو آکھاں گے عربیہ اس پاس سے نہ جاویں ادھے ایک جادوگر بیٹھے ہے ساحر کرن والا نقول ہوا ساحر یعنی اس گلی وچ نہ جاویں ادھے ایک جادوگر بیٹھے ہے کنے آکھیا ابو جہل نے اب ولید بن مغیرہ پھر بولیا انہیں پھر میرے نبی دی شان وچ ایک نعت پڑھی پھر انہوں نے ایک نعت پڑھی ابو جہل جڑا وہ نا غصے نال پیلا رتا لال ہو گیا اکھاں سرخ ہو گیا انہیں آکھا بھی اگے اتبا شہبہ ہوتے نکے نکے سن انہاں دی گال تو مان لئی انہاں تو باہ چھڑے تینوں پتا جے تو سردار ہے تو ممی سردار ہی ہیں جے تو مکہ دا سردار ہے نا تو پھر ممی سردار ہی ہیں میرے نال گال ذرا گین کے جانی ہیں تو کیویں آنا میں کہ حضور شاعر بھی نہیں جادوگر بھی نہیں ساحر بھی نہیں حضور بھی جادو دے ذریعے جڑا بندہ انہاں نے ویدہ وے انہاں دا ہو جاندہ وے جنہوں حضور وے دینے وہ بھی انہاں دا ہو جاندہ وے تو جادوگر دا بھی یہی کام ہے اب ولید بن مغیرہ پھر بولیا کہنے لگا لا واللہ ما ہوا بسائر اللہ دی قسم حضور جادوگر بھی نہیں اللہ دی قسم حضور جادوگر بھی نہیں المختصر انہیں آکھا جی گل ٹھیک ہے وہ جادوگر بھی نہیں حضور کاہن بھی نہیں
सरकार जी ऐब नहीं हुजूर विच, मजनून भी नहीं, साहिर भी नहीं, काहिन भी नहीं, तो फिर दस फिर ऐब है केड़ा? तू साडे चों वड्डा है, तू सान उन्हां दे शान दस्सण वास्ते बुलाया या उन्हां दियां तरीफां या उन्हां दे प्रोग्राम दस्सण वास्ते बुलाया वे? लोकां नूं वरगलाना किवें में? उन्हें आख्या भी गल इंज है, मज़हब आपो अपना, धर्म आपो अपना, अकीदा अपना अपना। मैं जो कुछ वेख्या ना, अल्लाह ने अपने महबूब नूं बनाण विच कसर छड्डी कोई नहीं। हुजूर विच ऐब है ही कोई ना। एक ने आख्या वे वलीद बिन मुगीरा काफर ने आख्या वे। अब तवज्जो फरमाओ, उन्हें आख्या फिर गल दसो वे जे अगर उन्हां च ऐब भी कोई नहीं, किसी किस्म दी कमी कोई नहीं, कजी कोई नहीं, नुक्स कोई नहीं, तो फिर लोकां नूं किस तरह वरगावांगे? किस तरह लोकां नूं आखांगे जनाब तुसी उस गली विच नहीं जाना, उस पासे नहीं जाना, उस शहर वाल नहीं जाना, उस बाजार वाल नहीं जाना जिथे हुजूर बैठे ने? उन्हें आख्या भी गल इंज भी वाकई हुजूर विच ऐब ते है कोई ना, पर जिहड़ी अबू गल कीती है ना, इहदे विच कोई थोड़ी बड़ी सदाकत आ जांदी है। असीं पूरे मक्के शहर विच गल मशहूर कर छड़नी है वी बेलियो उस गली विच ना जाया जे, ओदे एक जादूगर बैठे है, ओदे एक जादूगर बैठे है। अब आका अलैहिस्सलातु वस्सलाम नूं उन्हां जादूगर बना के ज़हर पूरे इलाके विच मशहूर कर छड़िया कि हुजूर नाउज़ बिल्लाह अस्तगफिरुल्लाह जादूगर ने, यानी जादू दे जरिए लोकां नूं अपने कोल लै आउंदे ने, कलमा पढ़ांदे ने, जादू करदे ने। उन्हें पूरे इलाके च मशहूर किया ते यसरब जिन्हों अज असी मदीना आदे हैं, पहला इहदा नाम सी यसरब, अज असी मदीना आदे हैं। ते मदीना शरीफ विचों एक लश्कर चलिया 6 बंदियां दा। कितने बंदियां दा? 6 बंदियां दा एक लश्कर चलिया। उन्हां विच एक लश्कर दा जिहड़ा लश्कर दा अमीर सी, उन्हां दा नाम सी असअद बिन जुरारा। हजरत असअद बिन जुरारा ये लश्कर दे अमीर सन। 6 दे 6 बंदे मदीनातुल मुनव्वरा तो चले ते मक्का शरीफ दे अंदर तशरीफ जिस वक्त इन्हां ले आंदी ते मक्के शहर दे अंदर जदों पहुंचे ना ते हजरत असअद बिन जुरारा मक्के आ गए ते काफरा ने ड्यूटी उतबा ते शैबा दी लाई सी भी तुसां दोवां काम ये करना वे पूरे मक्के दे विच अपनी अपनी तंजीम बना लवो। 5-10 बंदे उतबा नाल हो जान, 5-10 बंदे शैबा नाल हो जान। जेड़ा जेड़ा बंदा तुहानू लभदा जावे ना, तो तुसां एक ही गल करनी है वे बेलिया इस गली विच तुसीं भी सुननी हो करमालिओ, तुहानू समझ नहीं आउंदी डकिया किने होना ते अज भी कई आदे ने उस गली अल नहीं जाना, नहीं जाने वाले शुरू तो लगे होंगे भाई उस गली अल नहीं जाना। अब हजरत असअद बिन जुरारा रदियल्लाहु ताला अन्हु आप जिस वक्त सहाबी रसूल हुजूर दा कलमा पढ़ लिया सी, लेकिन उस वक्त मुसलमान नहीं हुए। असअद बिन जुरारा जिस वक्त मक्के दे अंदर आए ते आप अजे काबे वाल नहीं गए, उस गली वाल जांदे पे ने जिथे मेरे आका बैठे ने, उस गली वाले जा रहे ने जिथे मेरे आका बैठे ने। उतबा मगरू बोलिया, उन्हें वेख लिया ये बंदा तो वेख्या वेख्या लगता है इहदे नाल पहचान भी है, जानदा भी है। उन्हें मगरू आवाज दी, ओ असद बिन जुरारा। आपने मगरू ने वेख्या, उन्हें कहा उतबिया की गल क्यों वादा मारदा पे? उन्हें कहा जी पिछा आओ तुहाडे नाल गल करनी है, एक तुहाडे नाल गल करनी है। हजरत असद बिन जुरारा ते आप दे 5 साथी और 6 दे 6 बंदे उतबा ते शैबा इन्हां दोवां कोल आ गए। उन्हें आख्या जी तुसी आए हो मक्के हज करन, सानू कोई इतराज नहीं जनाब, तुसी साडे पुराने सज्जन हो, बेली हो, साथी हो, असी तुहाडी बड़ी खिदमत करने, आओ चाह पीनी है चाह पियो, रोटी खानी है रोटी खानी है रोटी खाओ, तवाफ करना है तवाफ करो। काबे दे विच असां 360 बुत बड़े जनाब पूजा पाजी करके जनाब बड़े साफ सुथरे असां मेकअप करके सजा के रखे ने, उन्हां नूं चुम चाट जो मर्जी है कर, पर इस गली विच इस गली विच नहीं जाना। बस इत्थे ही उन्हें गल इस गली विच लामा साहब उन्हें आख्या सी इस गली विच नहीं जाना। ते आरफां दे सुल्तान पता इत्थे की आदे ने, आप के फरमांदे ने कौड़े खो कदे मिथे
تم میں کدی نہیں تھی تم میں کدی تم میں کنہ دے بارے الفا دے سلطان کنہ نو آکھیا وے تم میں کون نے تم مکوڑا ہوندا وے تربوز مٹھائی ہوندا وے رنگ تم میں دا بھی سبز ہے تربوز دا بھی سبز ہے تم راج کے خوشک ہوندا وے تربوز راج کے تر ہوندا تم میں کدی تربوز حضرت میں نے تمہ سمجھ گیا نا پتہ لگ گیا ایک تمہ ملیا کہنے لگا جناب قاری صاحب میری بڑی قسمت ہے میری بڑی شان ہے میری بڑی عظمت ہے میں آکھیا دس کے میں کہنے لگا جناب میں بھی مکے میرا ابا بھی مکے میرا دادا بھی مکے میرا لکڑ دادا بھی مکے جناب میریاں 5 نسلہ مکے تھلے آ جاؤ جناب میں بھی مکے میرا پوترہ بھی مکے میرا پتر بھی مکے میں اسی جناب مکے میں چرہنے اب میں کیا بیلی اگر غور کر اگر تیریاں نسلہ 7 مکے نے اگر 7 بجائے کدی 27 بھی ہو جا کوئی فائدہ نہیں اگر مکے دا شناختی کارڈ بنوا لو تاوی کوئی فائدہ نہیں اگر مکے دا کاروبار بھی بنا لو کوئی نہیں فائدہ مکے دی اندر آکے کعبے دا طواف بھی کردا رہے پر تم میں کبھی تربو